غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا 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 بے شک سمر ہے غازی بے شک سمر ہے غازی خاتون دی دعا دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا بے شک سمر ہے غازی بے شک سمر ہے غازی خاتون دی دعا دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا سارے جہاں چ کوئی نہیں عباس دا جواب اے دنیا دے پردے آلئی زہرا دا انتخاب اے نگران سی او زینب کلثوم دی رضا دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا سارے جہاں چ کوئی نہیں عباس دا جواب اے دنیا دے پردے آلئی زہرا دا انتخاب اے نگران سی او زینب کلثوم دی رضا دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا عباس دے ٹرن دا جس ویلے ول سی آیا ماں نے اونوں وفا دا پہلا سبق پڑھایا زینب اے آقا زادی تو اے کنیز زادا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا مان کردا گھر سارا فاطمہ دا عباس دے ٹرن دا جس ویلے ول سی آیا ماں نے اونوں وفا دا پہلا سبق پڑھایا زینب اے آقا زادی زادہ غازی تے مان کر
فردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا سارے جہاں چ کوئی نہیں عباس دا جواب اے دیا دے پردے آلئی زہرا دا انتخاب اے نگران سی او زینب کل سوم دیر دادا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا مان کردا گھر سارا فاطمہ دا غازی تے مان کردا گھر سارا فاطمہ دا عباس دے ٹرن دا جس ویلے ولسی آیا ماں نے اونوں وفا دا پہلا سبق پڑھایا زینب ہے آقازادی